مسجد اقصی وچ جدوں نماز پڑھا کے فارغ ہوئے اور مسجد تو باہر تشریف لے آئے تے آپ دا او جو براق سی اس دا قد پہلے نالوں اچا ہو چکا سی، کیونکہ براق نے پہلے زمین دے اوتے سفر کیتا سی، ہن آسمانی سفر کرنا ہے، براق دا قد پہلے نالوں کچھ بڑھ گیا سی۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اس براق تے سوار ہون لئی آپ نے ایک پتھر دے اوتے پیر رکھیا اور براق تے سوار ہو گئے اور براق نو چلن دا حکم دیتا۔ وہ جس پتھر دے اوتے ٹیک لگا کے آپ سوار ہوئے سن، جدو آپ نے براق نو فرمایا کہ چل تے براق دے نال وہ پتھر بھی چل پیا۔ جس پتھر دے اوتے قدم مبارک رکھیا سی وہ پتھر مبارک قدمہ دے نال لپٹ گیا، چمٹ گیا تے او بھی نال ٹر پیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس پتھر نو فرمایا کہ تو ٹھہر، براق نو حکم دیتا ہے چلن دا، تینوں نہیں، تو ٹھہر۔ چنانچہ وہ پتھر ٹھہر گیا، زمین تے واپس بھی نہیں گیا، اور وہ زیارت آج بھی موجود ہے، اور اس دیا تصویراں دکاناں تے نیٹ تے موجود نے، انٹرنیٹ تے صاف معلوم ہوتا ہے۔ پتھر دی تصویر ویکھو کہ وہ زمین دے نال لگیا ہے نہیں، زمین تو کچھ چمیا ہوا ہے، تھلوں بالکل جیت پیندی۔ یہ سرکار دا معجزہ، زندہ معجزہ ہے جو اج بھی موجود ہے کہ وہ پتھر اج بھی زمین تو کچھ اوپر ہوا دے اندر معلق ہے۔ اور پھر سید عالم صلی اللہ علیہ وسلم دا براق آسمانی سفر دے لئی روانہ ہو گیا۔